السلام عليكم نعمت الله بھائی سلام سنگھ جی خیر نعمت الله بھائی دا ٹماٹر گوتے پسو دا ٹماٹر ہو 10 ٹماٹر سب 230 پرسو ما 200 شلو ہاں 210 سوری اج بہ نور مختلف ریٹوں دی نو 210 دی 300 دی 400 سر دی صحیح دا یو گوتے سو نو وزن ور کئی نعمت بھائی انشاء اللہ 10 کلو گئی 10 کلو کنا صحیح دا کمی علاقے دی جی لا هو دي ودي خبر دي جال والا ٹماٹر جال والا صحیح ہے جی ڈیرا میرا بھائی السلام علیکم شمس بھائی سنگھ جی خیر شام بھائی دا ٹماٹر پیٹھے پسو دا 250 روپے ماشاءاللہ ہاں دیکھی سونا وزنی دیکھی 12 کلو 13 کلو 12 13 کلو ور گئی صحیح دا او دا کم علاقے دا جی دا پیخور ٹماٹر دا دی پشاور دے جی صحیح جی ڈیرا مہربانی جی ڈیرا مہربانی السلام علیکم سہیل بھائی سنگھ سہیل بھائی خیر سہیل بھائی دا کریٹ پسو دے ٹماٹر ہو پسو جی دونیم سوا 250 ماشاءاللہ دیکھی سونا وزن جی 14-15 کلو صحیح دا کم علاقے دے جی ہم دی پشاور دی صحیح دا جی ڈیرا مہربانی جی ڈیرا السلام علیکم اکرام بھائی سنگھ اکرام بھائی خیر اکرام بھائی دا ٹماٹر شاپر پسو دے 300 روپے ماشاء اللہ اور دادی کی سونا وزن دے 1.5 کلو صحیح دادا کم علاقے دے جی پشاور دا صحیح جی ڈیرا میرا بھائی روپے ماشاء اللہ دیکھی سونا وزن دے نہ کلو صحیح شو جی ڈیرا مانا حاجی صاحب تاسو سر ریٹ دے دی یو 200 روپے دے 200 روپے ماشاء اللہ ٹماٹر کا ٹماٹر دے دی سونا وزن ور کئی جی 10 کلو صحیح دا اوندا دی پشاور ٹماٹر دا صحیح شو جی ڈیرا مہربانی السلام علیکم حاجی صاحب وعلیکم السلام دا وګور ماشاءاللہ ماشاءاللہ دا وګور جی دا حاجی صاحب سره جال والا ٹماٹر دی ای ماشاءاللہ وګور جی زبردست حاجی صاحب دا کریٹ پسو دے دا پ درینیم سوا 350 16 کلو ٹماٹر 16 کلو ور کای ماشاءاللہ او دا کم علاقے دے اومدی پشاور دے صحیح صحیح دا جی ډیر مہربانی حاجی صاحب مہربانی حاجی صاحب السلام علیکم حاجی صاحب سنگھ حاجی صاحب خیر الحمد للہ حاجی صاحب دا ٹماٹر شاپر پسو رہے 260 روپے ماشاء اللہ دا سونا وزن ورکائی 12 کلو زبردست اور دا ہم ددی پشاور ٹماٹر پشاور جی زبردست ڈیرا مہربانی حاجی صاحب علی یو سلاتیا یو سلاتیا علی یو سلاتیا علی یو سلاتیا یو سلاتیا السلام علیکم یو سلاتیا وعلیکم السلام سنگه سے فلا بھائی الحمدللہ تاسو خیر جی شکر شکر ساسوا ماشاءاللہ ٹماٹر هم ډیر خولي ساتلی دي جی اجا دغه سره ریټ دی یو سلاتیا 180 روپے یو سلاتیا ماشاءاللہ سونا وزن ورکای 10 کلو 10 کلو یو سلاتیا یو سلاتیا یو سلاتیا یو سلاتیا علی یو سلاتیا ماشاءاللہ علی یو سلاتیا یو سلاتیا یو سلاتیا یو خبر کوم جی جی ٹماٹر دا سیکشن نہ دے دیکھی ما ٹولو نہ ریٹ تپوس کو ودی کی چے ٹولو نہ کھٹا ٹماٹر او ٹولو کے ارزان ٹماٹر دے سے فلا بھائی سرا دے جی داو گورے دا سے فلا بھائی یو سلاتیا یو سلاتیا یو سلاتیا
داوګوره تاسو د بشابر په یو نیم سل هم ملاوي کی 120 هم ملاوي کی لیکن دا سه خټه ماټر بنئ سنگ چې د سیف الله بھائی سره دی صحیح ډیر مانا نه بھائی سیف الله بھائی ډیر مهرباني.